لٹ لو او رحمت رب دی ندی اللہ دی کرم دی چڑھی ہوئی ہے جڑا سبحان اللہ ربانی صاحب نہ بولے سمجھو دے دل دی غیر میں سڑی ہوئی ہے سبحان اللہ محبت پیار نال قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی توجہ کرنا قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدوانی صاحب غدار جیڑا یار دے نا کم دے نا کار دے ایویں ٹکرا مار دے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو آجا نبی دے ول تو من لے میری اے گل تو من لے میری اے گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے سب کچھ نبی تو وار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں جندے دل اندر شک او چپ رہے جندے دل اندر پک تے یقین تے ایمان دی گل ہے سچا لہرا کے بولے گا محمد رسول اللہ دا ترجمہ قرآن ورگی کتاب کوئی نہیں تے رحمتاں دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونا ہے اور عربی چند دا جواب کوئی نہیں سارا جہان سونا پر عربی چند دا جواب کوئی نہیں توجہ میرے برخ نے میں نے شک ہو رہا پیا میں نہیں پتہ شک نہیں ماشاءاللہ شک ایسی کہ گل لمبی چوڑی اللہ اللہ محبت تے پیار نال اللہ فرماندے نے والذین معہ شک نو پاک کر دینا ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ اسی بولو سبحان اللہ پھر بولو سجا چاہ کے بولو سبحان اللہ میں بولو دو نوٹ پانچ والے کو آئے ایک صحابہ دی شان سنان دا نتیجہ ہے میں ایک شیخ صاحب دے کول بیٹھا تے نام نہیں میں لینا چاہتا اللہ انہوں نے لمبی زندگی عطا فرمائے لینڈ کروزر تے بیٹھے تے سجے کھبے گاڑ تے اتنا پروٹوکول تو میں نے بندہ کہتا ہے مولوی ہے کہ وزیر اعظم ہے میں کہ وزیر اعظم دی کی حیثیت ہے تینوں پتہ نہیں صحابہ دا غلام ہے میرا صحابہ دا غلام ہے ہماری شان ہے نہیں رب بناتا ہے سبحان اللہ بولو سبحان اللہ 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 محبت تے پیار نال اللہ تعالی ربانی صاحب دی محبت قبول فرمائے آئے ذرا دل لگا کے سن دیا نا میرے ویر فرمایا والذین معہ نبی دے چار یاراں دی گل کرنی ہے تے گل مکا دینی ہے شارٹ اللہ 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 فرماندے نے ایندا مطلب اے کہ سارے میرے نبی دے نال اگر میندے تو رب فرماندے نے میں کی دسنا چاہ رہا جتھے میرا نبی ہے تے اوتھے نال صدیق ہے اگر میرے نبی مکے دے اندر تے ابو بکر بھی بولا مکے دے اندر اگر میرے نبی مدینے دے اندر تے ابو بکر بھی مدینے دے اندر اگر میرے نبی خندق دے اندر ابو بکر اوتھے بھی نال اگر میرے نبی حنین اندر تے ابو بکر اوتھے بھی نال اگر میرے نبی صبر اندر تے ابو بکر اوتھے بھی نال اگر میرے نبی مسجد دے اندر ابو بکر اوتھے بھی نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اللہ اللہ کنیا اونچی عظمت اللہ نے بنایا نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے کنیا شان عطا فرمایا نے جتھے جتھے میرا نبی ہے اوتھے نال صدیق ہے اللہ اکبر کبیرہ تینوں بتاؤنا چاہیے صدیق گواہیاں دے رہا ہے میرے پیغمبر دی سیرت تے صورت بھی اللہ میرے پیغمبر کا تنبر تصور بھی اللہ میرے پیغمبر دی ترقی تسلی بھی اللہ میرے پیغمبر دی تشفی بھی اللہ میرے پیغمبر دا حضر بھی اللہ میرے پیغمبر دا حیا بھی اللہ میرے پیغمبر دی حذاقت بھی اللہ میرے پیغمبر دی نزاکت بھی اللہ میرے پیغمبر دا وفرت لمت جمعہ بھی اللہ میرے پیغمبر دی حرکت برکت لیدت رابط نبوت فتوبت مروت قوت سروت بھی اللہ میرے پیغمبر اتنے احسن تے اجمل تے اشرف تے کامل تے اطیب مکمل بن کے آئے نے اللہ نے اتنی شان عطا فرمایا نے اگر میرے نبی دی ایک ایک لمحے سے گواہ ابو بکر نے اگر میرے نبی غار اندر تھے ابو بکر ہوتے بھی نال اگر میرے نبی مزار اندر میں آج روزے میں بھی ابو بکر نال
آپ نے فرمایا والذین معہ، ادھر ذرا ویکھ دیا نا میں اپنے طالب ایمان انداز اندر اس گل اس آیت کے لفظ دی مختصر تشریح سمجھانا ہونا۔ میرے حضرت مفتی صاحب عبد اللہ گل کر رہے سن، توجہ فرمانا، میرے آقا نے چندے دا اعلان فرمایا، سبحان اللہ، میرے آقا نے کیا اعلان فرمایا، توجہ کوئی نہیں، تھوڑی میں پتہ لگ گیا کھلوتے بھائی، توجہ میرے ول رکھنا ذرا، میرے آقا نے چندے دا اعلان فرمایا، سارے یار چندہ لین جا رہے ہیں، توجہ رکھنا، کل بڑی چاسانی بن جانا بھائی، اللہ اللہ موتی دے کے جا رہے ہیں لاہوریتے نو، تے میرے نبی دے یار چندہ لین واسطے گئے، کوئی یار ادھر جا رہے ہیں، کوئی ادھر جا رہے ہیں، ایک میرے نبی دا یار ہے اج روزی اندر بھی نال، جنہ دا نامی نامی جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ، عمر فرما رہے ہیں اج کی کہہ رہے ہیں کہ ابو بکر ہر باری میرے نالو اگے لنگ جاندا ہے، پر اس دفعہ میں ابو بکر نو اگے لنگن دینا، تسی بولنا حضرت عمر فرما دے کہ ابو بکر ہر باری اگے لنگ جاندا، پر اس کا میں لنگن دینا نہیں لنگن دینا، کیوں؟ توجہ رکھنا، گل بڑی چاسالی ہو مسلمانہ، کیوں نہیں لنگن دینا کہ ابو بکر ہر باری نمبر لے جاندے جڑا بھی موقع دین دا، ادھر جناب والا جناب عمر چندہ لین گئے، گھر دے ادھے سامان دی پنڈ بننی ہے تے میرے سونے دیاں قدماں دے اندر کون پیارے عمر رضی اللہ تعالیٰ تے آگے بیٹھ کے عمر ویکھی جا رہے ہیں کہ آج بابے اوری آون گے تے پتہ لگے گا میں جتنا کہ ابو بکر جیتدا ہے، اللہ اللہ توجہ کریں، گل من جانا بھئی تے تھوڑی دیر ہوئی ہے، جناب ابو بکر صدیق رضی اللہ نے مرکز ربانیہ تے اپنا مال قربان کرنے والیا ویکھی ابو بکر دا جذبہ کی ہے، ایک طرح توجہ میرے ول کری، میرے نبی دے یار صدیق رضی اللہ تشریف لے کے آئے، این جناب والا ہر نکی جی گٹھڑی بننی تے سر تے چکی آ گئے نے، اج عمر ویکھ کے خوش پہ ہوندے نے کی، کیوں خوش ہو رہے نے کہ وجہ ایویں ہے کہ میرا اینا سارا مال تے ابو بکر دا اینا کو، اے گل مالا دی نہیں مکدی، اثر تیرا دل ایڈا ہونا چاہیے، میرا رب تے تیرے دل ویکھدا ہی مسلمان ہے، لیکن حضرت عمر رضی اللہ عنہ جتنا چاہ رہے ہیں آ کے فرمایا میرے آقا فرماندے نے کی لے کے آئے ہو، سارے یار بیٹھے نے کی لے کے سونیا آ لے آیا، ابو بکر تو کے لیے آیا، عمر تو کے لیے آیا، عمر فرماندے نے سونیا ادھا لے آیا تے ادھا چھڈ آیا، مینوں یہ لگدا اپنے مطابق انداز کبھی کبھی کہہ دینا ہونا حضرت قاسم صاحب جناب ابو بکر رضی اللہ عنہ فرمایا میرے آقا فرماندے نے ابو بکر تو کی لے کے آیا ہے، بابے اور کیا اگر سونے جی باہر چلی جھاڑو پھیریا سی اج گھرے بھی بوکر ہی مار کے آ گیا، ہائے ہائے آج میں گھر بھی جھاڑو دے کے آ گیا تے آندے ہوئے انج کما تے بے جانے کسے چوتھ دتی کسے تریج دتی کسے اد دتا دین دے بارے کسے ہر شے کر دی چا کے تے اوے دتی قدماں دے وچ دھارے انج نہیں کھل گیا پہلا نمبر ہاسو وقت بھی دل وچ ڈارے اتر لرا کے بولی صدیق ماننے والو اللہ اللہ وے بدا ہاتھ مرے تا کرتا تے کتے سوئی نہ رے بنجے گھارے اللہ اللہ اکبر کبیرہ اللہ فرماتے نے فرمایا شدہ والکفار اے سارے کافر واسطے گرم نہیں لیکن میرے پیغمبر دی عمر دا مولی کوئی نہیں اللہ اکبر کبیرہ اگے اللہ فرماتے ہیں رحماء بینہم یہ میرے نبی دا عثمان اللہ کہہ رہے ہیں سونیا جدو بھی کوئی لوڑا پہیت تھے میرے عثمان نے ایک موقع تھی جناب والا 600 اٹھ میرے محمد کی خدمت دے اندر قربان کیتا اللہ اللہ توجہ چاہیے دیئے اللہ دا قرآن کی اعلان فرمایا تراہم رکعا سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اللہ سونیا اے تیرے یار سارے تقوی دے پہاڑ تیرے یارہ دا ملی کوئی نہیں لیکن سونیا ایتھے میں تیرے علی دی گل کر رہا ہوں اے جنہ دیاں راتاں مسلیاں تیرے دن گھوڑے دیاں پٹاں
تے گزردے نے حضرت مولا علی نو منن والے آ ادھر ذرا تینوں دو چار جملے دینا چاہنا ایمان تازہ ہوئے وہی علی حیدر کرار سونا شیر تے جرار راجا مدنی دے یار نال پیار کرے لے حیدر کرار سونا شیر تے جرار راجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار نالے ساتھی منٹا راجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے ساغارا دا خام دیتے پاپا یو حسین دا ساغارا دا خام دیتے عبداللہ بلوچ ہے ساغارا دا خام دیتے پاپا یو حسین دا نبی دا داماد سونا سید کونین دا نبی دا داماد سونا سید کونین دا جیڑا علی دا ہے یار بیڑا ہونا یوں دا پارا جا بیڑا تو ہی اپنا پار کر لے جیڑا علی دا ہے یار بیڑا ہونا یوں دا پارا جا بیڑا تو ہی اپنا پار کر لے صدیق تے فاروق نالے حیدر عثمان صدیق تے فاروق نالے حیدر عثمان جنت چ کٹھے ہونے انہاں دے مکان جنت چ کٹھے ہونے انہاں دے مکان نے ان سچے سارے یار ان سچے چارے یار ان سچے سارے یار بنے دین دی بغار آجا تو بھی اینا چارا نال پیار کر لے آجا تو بھی اینا چارا نال پیار کر لے اللہ اللہ میرے پیغمبر دیا دیوانے آن 5-4 منٹ اندر میں گل مکھانا چاہنا زندگی رہی تے پھر میرے ویر حیات باقی ملاقات باقی توجہ رکھ دے آنا میرے پیغمبر علیہ السلام دے دیوانے آن میں جڑی تینوں گل دسنا چاہنا ہوں صحیح البخاری دے حوالے نال گل کرنا چاہنا ہوں میرے پیغمبر علیہ السلام دے کولان والے چند بندے آئے سونیا نبی آن ساڑھے علاقے دے اندر دین دے کام دی بڑی ضرورت ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنے 70 بہترین قرآن دے کاری مسلمانہ میرے معاون دے علاقے دے اندر روانہ کیتے نہیں اے عامر بن طفیل دا علاقہ ہے اے ظالم بڑا دشمن میرے پیغمبر دا تے دین دا تے صحابہ اللہ اللہ انہا 17 دے جڑے امیر کارواں بن گئے نہیں جناب حضرت حرام ابن ملغان رضی اللہ تعالی جناب والا عامر بن طفیل دے دربار دے اندر میرے نبی دا یار لگے گیا ہے توجہ میرے وال رکھ دے آنا ہے کہنے لگیا تینوں پتہ نہیں میرے دربار دا قانونی میں کہ جڑا بھی ساڑھے دربار دے اندر آندہ ہے پہلے چک کے میں سجدہ سلام کردہ ہے میرے نبی دا یار کہتا ہے وہ ظالمہ تینوں پتہ نہیں جدو دا سونے محمد دا لڑ پکڑے ہیں غیرت دے انگے ٹکرا مارنے چھڑ دیتیاں ساڑھا کیتا بن گیا کی بن گیا ہے اللہ اکبر کبیرہ تیج کوا جو عمل پسند نہیں مالک نو وہ مخلوق اپنائے بڑا دکھ لگ گئے جو عمل پسند نہیں مالک نو مخلوق اپنائے بڑا دکھ لگ گئے اس دل میں یاد اللہ پاک دی گئے کوئی غیر وسائے بڑا دکھ لگ دائے ربانی صاحب اے شیطان انسان دا ازل تو دشمن کوئی نال رلائے بڑا دکھ لگ دائے وہ کھاوے رب دا گیت محبتہ دے وہ کسی غیر دے گئے بڑا دکھ لگ دائے نبی دے یادہ کی تکیے اللہ اللہ کہ ساڑھا کیتا صرف میں کہ سب نلو سخیتا تا رب رحمان ساری مخلوق دا رکھ دیہان اللہ
اللہ اکبر کبیرہ الغرض اس بندے نے ظالم نے کیا ہے اے پچھوڑا کہ میرے پیغمبر دے یار دی کڑ دے اندر نیزہ لگ گیا ہے مسلمان لہو دا فہارا نکلیا میرے نبی دے یار نے اج چلو بھر کے تے چہرے دے اوپر سر تے ڈالیا اے محبت تے پیار دا ترانہ گایا فزت بربی کعبہ اے کعبے دے رب دی قسم نے کامیاب ہو گیا اللہ اللہ الغرض میرے ویرے میری معونت علاقے دے اندر میرے پیغمبر دے 70 قرآن دے کاریاں نو بے دردی نال شہید کر دیتا گیا ہے ادھرو جانا نکل رہیاں نے ادھرو لباں سے آخری ترانہ کی فرمایا بلغوا عنا قومنا انا لقینا ربنا فرضیا اللہ ورزانا اے باد سبا اے خواہو ساڑھا پیغام ساڑھے مدنی کریم تک پہنچا دینا اسی پیرے معونت علاقے دے اندر اپنے رب نال ملاقات کر لئیے اے ملاقات ڈی کامیاب ہوئی ہے اسی وفاواں دے اندر کمی نہیں کیتی تے ساڑھے رب نے جزاواں دے اندر کمی کوئی نہیں کیتی اللہ اکبر کڑے میرے پیغمبر دے یار میرے نبی دے یار غار نو کنا دکھ دیتا گیا صرف دین دی خاطر میرے نبی دے عمر نو مصلی رسول تے شہید کر دیتا گیا صرف کلمہ توحید دی خاطر حضرت عثمان دا 40 دن پانی بند رہا مسلمان لگوریا صرف توحید دی خاطر حضرت علی المرتضی رضی اللہ عنہ مسجد دے اندر شہید کیتا گیا میرے ویر صرف کلمہ توحید دی خاطر میرے پیغمبر دی کن مبارک تے اٹھ دیا گندیاں اجریاں رکھیاں گئیاں صرف کلمہ توحید دی خاطر اللہ اللہ میرے پیغمبر نو تیب دیا وادیاں دے اندر پتھر مارے گئے مجنو دیوانہ تے پاگل معاذ اللہ کیا گیا صرف کلمہ توحید دی خاطر میرے پیغمبر دیا بیٹیاں نو طلاق آ گئیاں صرف کلمہ توحید تے ایمان دی خاطر میری تیری اماں جان تے تونتا لگ گئیاں میرے ویر کلمہ ایمان دی خاطر اللہ اللہ حضرت زنیرہ دی اکھاں دے اندر اگ دیاں گرم سلائیاں پھیر دیتیاں گئیاں کی ازائیں کر دیتیاں صرف کلمہ توحید دی خاطر اللہ اللہ حضرت سمیہ نو ٹھنل بن کے 2 ٹکڑے کر دیتا گیا ہے صرف کلمہ توحید دی خاطر حضرت یاسر تے آلے یاسر نو گرم دیتا تے گزیٹیاں جا رہے آئے اے دین دے کام کرنے کڑا سوکھے نے میرے ویر ایک لمبے پروسی زر دے اندر جانا دیاں بازیاں لانیاں پیدا دیاں نے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دی یاسر تے آلے یاسر تے ظلم ہوئے نے میرا کلمہ توحید دی خاطر حضرت خبیب نو مکی اندر سولی چڑھا دیتا گیا میرا کلمہ توحید دی خاطر میرے ویر حضرت بلال غرشی رضی اللہ تعالیٰ نو گرم کولیاں سے لٹایا گیا ہے طرف کلمہ توحید دی خاطر اللہ اللہ جاندے جردے میرے بھائیاں دا آڈر تے گلم ہو گئی اوہ حبشوں آئی شان تک لے اچھی بولو سبحان اللہ اوہ کالا رنگ تے حبش دے رہن والا اوہ کتا پیار بلال نے دل لاکے اوہ کلمہ چھڑتے بلال نکین کافر اوہ پتھر مار دی تلیاں چکن لاکے دے کلمہ نہیں چھڑنا اے بلال کے تسی بھی کلو اپنا دل لاکے رب نے رنگ بلال دا پڑ چھڑے آئے ہر سونے مکھڑے تے دل لاگے اب شو آئی شان تک لے سجا چکے کو سبحان اللہ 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 نبی دے یارہ نل پیار کرنے والے ہو بڑے سست ہو گئے ہو لوری حضرت ربانی صاحب دا خطاب ہون والا ہے اگر نبی دے یارہ نل محبت دو میں اچھا کیونچی بولا سبحان اللہ اللہ سن دے آنا اب شواری آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے اب شواری آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر چلتا کون اے گھور پیا ٹردا
او زمین یوتے جنتا دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھتے جنت دے اندر چلتا کون اے گھور پیا ٹردا اے او زمین یوتے جنتا دے وچ شور پیا صحابہ جس بندے دا رجوع چنگا کوئی نہیں اصل وچ بندے دا لہو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو بوتھا بٹاوے یا بندہ غلط ہے یا پیوں ہی چنگا کوئی نہیں تو آخر دعوانا نہیں